الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي نور الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لا يتخذ المؤمنون الكافرین اولیاء من دون المؤمنین ومن يفعل ذلك فليس من الله في شيء الا ان تتقوا من تقاتا ويحذركم الله نفسه والى الله المصير. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي نور الله. پیارے پیارے اسلامی بھائیو، اللہ تبارک و تعالی نے سورۃ آل عمران دے اندر ارشاد فرمایا کہ جڑا مسلماناں نو چھڈ کے تے کافراں دے نال دوستی لاندا ہے، اللہ تبارک و تعالی فرماندا ہے کہ جڑا ایسا کرے گا، مسلماناں نو چھڈ کے کافراں دے نال دوستی لاوے گا، ایسے بندے دے نال میرا کوئی تعلق نہیں. تے دوستا، جدوں ساری مخلوق دا مالک و مختار اللہ تبارک و تعالی نے تیرے نالوں ساتھ چھڈ دیتا تے پھر تیرا ساتھ کون دے گا؟ اللہ تبارک و تعالی فرما رہا ہے کہ میرے فرمان دے اُتے چل. میں فرما رہا کہ مسلماناں دے نال محبت کر، کافراں نو دوست نہ بنا. اگر جے ایسا کرے گا تو میرا تعلق تیرے نال کوئی نہیں. دوستا، اگر ساری مخلوق دا مالک و مختار اللہ تبارک و تعالی نے تیرا ساتھ نہ دیتا تے پھر دنیا دے اُتے کون ہے جیڑا تیرا ساتھ دے گا؟ تو دوستا، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا، اولئک ہم شر البریہ، کہ محبوب جڑا تہاڈا گستاخ ہے وہ ساری تمام مخلوق دے نالوں بدتر ہے. دوستا، جڑا ساری مخلوق دے نالوں بدتر ہے، تم اس دے کولوں عزت ڈھونڈنا پیا اور اس دے کولوں عزت تلاش کرنا پیا اور انہاں دے جناب علی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخ رسول دے جناب علی پیراں وچ ڈگنا پیا. تو عزت لبنا پیا. اگر تینوں عزت لبنی ہے تے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے فرمان وچوں لبنی ہے یا اللہ تبارک و تعالی دے فرمان وچوں لبنی ہے. تو اللہ تبارک و تعالی فرما رہا ہے کہ مسلماناں نو چھڈ کے جیڑا کافراں دے نال دوستی لاوے گا،
جیڑا کافراں دے نال دوستی لاوے گا اس دے نال میرا کوئی تعلق نہیں. اللہ تعالیٰ فرما رہے کہ جیڑا اس دے نال دوستی لاوے گا اس دے نال میرا کوئی تعلق نہیں. تے جیڑا پھر کافراں دے نال محبت کرے گا اس دا جناب علی نتیجہ کی ہوئے گا. اللہ تعالیٰ فرما رہے ہیں کہ میرا محبوب ساری کائنات وچوں آلہ ہے. میں اپنے محبوب نو سارے نبیوں دے وچوں آلہ بنا کے بھیجیا ہے. اگر میں اپنے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو پیدا کرنا مقصد نہ ہوندا تے میں دنیا تے کسی بھی چیز نو پیدا نہیں سی کرنا. دوستا اگر تم ملک دے اندر ملک دی خوشحالی نو چاہنا ہے تے پھر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نالوں بائی کاٹ کر ایمان والیاں دے نال محبت کر. حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخ رسول دے نالوں ہر قسم دا بائی کاٹ کر اور اپنے ملک دے اندر ایک قانون پیدا کر کہ جیڑا حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا گستاخ ہے وہ ہر صورت دے اندر واجب القتل. اگر تم ایک قانون اپنے ملک دے اندر قائم کر دیتا کہ کسی بھی گستاخ رسول نو جرت نہیں ہوئے گی کہ جیڑا حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے خاکے شاپے یا حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی کسی قسم دی گستاخی کرے. کیوں کہ اس نو پتہ ہوئے گا کہ میں جس وقت بھی گستاخی کیتی میرا سر جڑا ہے یہ تن تو جدا ہو جانا ہے. گستاخ رسول کی ایک سزا سر تن سے جدا، سر تن سے جدا. جڑا حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ ہے او دی ایک ہی سزا ہے کہ سر تن تو جدا ہے. او دا جناب علی کسی قسم دی کوئی انہوں مولت نہیں دیتی جانی چاہیے. انہوں بس ایک ہی دا علاج ہے کہ او دا سر تن تو جدا کیتا جاوے اور ایسے ملک دے نالوں مسلمانوں نو بائی کاٹ کرنا چاہیے اور ایسے جناب علی ملک دے نال اور ایسے بندیاں دے نالوں اپنا تعلق جڑا ہے وہ ختم کرو کہ جڑے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخ نے انہاں دے نالوں بائی کاٹ ختم کرو. انہاں دے نالوں ہر قسم دا بائی کاٹ کرو. حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دیاں سنتاں دے اُتے عمل کر جس طرح حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے زندگی بسر کیتی ہے اس طریقے کار دے مطابق زندگی بسر کر. دوستا گناہ تو کرے ظلم و ستم تو کرے تیرے ظلم و ستم واسطے دعاواں میرا آقا علیہ السلام پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تیرے واسطے دعاواں کر اور غارہ وچ جا کے دعاواں میرا محبوب تیرے واسطے کرے. اور میرا محبوب جس وقت میرے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ولادت و باسعادت ہوئی تو میرے آقا علیہ السلام نے اپنا سر مبارک اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر جھکا کے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی کہ یا اللہ میری امت نو بخش لے. لیکن امت جیڑی ہے اے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نال محبت کرے تے پھر اے امتی ہون دا حق نہیں. اگر جے تو امتی ہون دا حق رکھانا ہے تو پھر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نالوں ہر قسم دا جڑا ہے وہ بائی کاٹ کر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نالوں محبت نو ختم کر. اگر تیری محبت کم آوے گی
تے اللہ اور اس دے رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت کیتی ہوئی کام آوے گی۔ اگر جے تو ملک دے اندر خوشحالی چاہنا ہے تے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا پکا سچا غلام بن، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نالوں ہر قسم دا بائیکاٹ کر۔ اے جڑی عزت تو غیراں دے کولوں ڈھونڈدا پھرنا ہے، امتی نبی دا کہلاویں کھائی سب کچھ جاویں، امتی نبی دا کہلاویں کھائی سب کچھ جاویں، تینوں شرم آوے نہ ذرے، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا تو دوستا امتی کہلانا ہے، لیکن تیرے کدے سوچے آوے دے ہے یہ کہ گناہ میں کرنا، میرے گناہاں دی معافی واسطے میرا پیارا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر میرا محبوب عرض کرتا ہے، میرا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، یا اللہ میری امت دے حال نو ظاہر نہ فرمائی، یا اللہ میری امت دے حال نو ظاہر نہ فرمائی، یا اللہ میری امت دے حال نو ظاہر نہ فرمائی۔ دوستا کدے دیکھے آتے ہیں، کدے دیکھ دے سہی پچھلیاں امتاں دا حال پڑھ کے ویکھ کہ جس وقت بھی کوئی گناہ کرتا سی کہ اس دی شکل تبدیل کر دیتی جاندی سی۔ دوستا تو صبح تو لگ کے شام تک ظلم و ستم لوکاں دے نال کرے، لوکاں دے حق کھاوے اور تم گناہ کرے، تیرے گناہاں دی معافی واسطے میرا پیارا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دعا فرماوے، تم دوستا پھر بھی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نال محبت کرے تے پھر تیرے نالوں بدتر آدمی کوئی نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ دنیا دے رہ کے جڑا جدے نال محبت کردا ہوئے گا، دیہاڑے محشر دے دن اس دے نال ہی ٹھالیا جاوے گا۔ دوستا اگر تم حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا امتی کہلانا ہے تے قبر دے وچ جا کے جواب کی دیں گا کہ میں حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نال محبت کرتا رہا، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں نو میں مہلت دیندا رہا، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ رسول جڑا ہے وہ ہر صورت دے اندر واجب القتل ہے۔ جدوں اللہ تبارک و تعالی اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخ نو مہلت نہیں دے رہا تے تو بندہ ہو کے بندہ رب دا کہلاویں، بندہ رب دا کہلاویں، بندہ رب دا کہلاویں، رسماں غیراں دیاں اپناویں، بندہ رب دا کہلاویں، رسماں غیراں دیاں کہلاویں، تینوں شرم آوے نہ ذری، امتی نبی دا کہلاویں، کھائی سب کچھ جاویں، تینوں شرم آوے نہ ذری۔ اے ملک بنیا اے جو کچھ بھی کائنات دے اندر سجیا ہے تو اے صدقہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت و باسادت دے صدقے دے نال سجیا ہے۔ اگر گستاخ رسول دے نال تو محبت کرے گا نہ تیرا دنیا دے اندر پلا ہونا ہے نہ تیرا آخرت دے اندر پلا ہونا ہے۔ اگر محبت کرنی ہے تے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشقاں دے نال محبت کر، جیڑی محبت تینوں دنیا دے اندر بھی
تیری محبت کامیاب ہے۔ دوستا کدے سوچیا ہی کہ ہر بندہ کسے دے نال جدوں بھی دوستی لاندا ہے کسے نہ کسے مطلب یا کسے لالچ دی وجہ تو لاندا ہے۔ اگر بندے دے نال دوستا بے لوس بغیر کسے لالچ تو اگر بندے دے نال جے کوئی محبت کردا ہے تو صرف اللہ اپنے بندے دے نال محبت کردا ہے۔ اللہ تبارک و تعالی نو کسی قسم دا کوئی لالچ نہیں، کوئی مفاز نہیں۔ اللہ تبارک و تعالی ساری مخلوق دا مالک و مختار ہے۔ اللہ تبارک و تعالی تیرے نال بے لوس بغیر لالچ تو تیرے نال محبت کر رہے ہیں کہ اے بندے خدا تو آ میری بارگاہ دے اندر جھک، میں تیرے گناہاں نو معاف کرنا۔ جدوں ساری کائنات ساری دنیا سو جاتی ہے اس وقت آ تے تو میری بارگاہ دے اندر جھک، نالے راز و نیاز دیاں گلاں کریے، نالے میں تیرے گناہاں نو معاف کراں گا۔ اگر تیرے نال بے لوس بغیر کسی لالچ تو محبت کردا ہے تو صرف بندے دے نال محبت اللہ تبارک و تعالی اپنے بندے دے نال محبت کردا ہے۔ اگر بغیر کسی لالچ تو محبت کردے نے تو میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے امتی دے نال محبت کردے نے۔ دوستا اللہ دا رسول تیرے نال بے لوس محبت کرے بغیر کسی لالچ تو بغیر کسی مفاز تو تے دوستا کدی سوچیا ہی کہ اللہ بھی بے لوس محبت کرتا بغیر کسی لالچ تو، اور اللہ دا محبوب بھی بغیر کسی لالچ تو محبت کر رہا ہے۔ گناہ تو کرنا ہے، تیرے گناہاں دی معافی واسطے میرا محبوب اپنے رب العالمین دی بارگاہ دے اندر جھکدا ہے کہ یا اللہ میرے امتی نو بخش لے۔ تے امتی دا اج حال کی ہے کہ جڑا اپنے مصروفیت دے اندر شامل ہے، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں سنتاں دے نال محبت نہیں کر رہا، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت دے اُتے عمل نہیں کر رہا۔ کدے دوستا سوچیا ہے اس بارے دے اندر کہ گناہ تو میں کرنا، ظلموں سے تو میں کرنا، لیکن میرے گناہوں واسطے معافی میرا محبوب اپنے رب العالمین دی بارگاہ دے اندر معافی طلب کر رہے ہیں۔ تو دوستا گستاخ رسول جڑا ہے وہ ہر صورت دے اندر واجب القتل ہے۔ ساڈے جناب علی ملک دے اندر ایک قانون پاس ہونا چاہیے، ملک پاکستان دے اندر ایک قانون پاس ہونا چاہیے کہ گستاخ رسول ہر صورت دے اندر واجب القتل ہے، انہوں کسی قسم دی کوئی مہلت نہیں دیتی جانی چاہیے، اس نو واجب القتل کرنا چاہیے۔ جدوں گستاخ رسول نو اس چیز دا پتہ لگ جاوے گا نا کہ اسی جدوں مسلماناں دے ہتھے چڑھ گئے تے ساڈا علاج صرف یہ ہونا ہے کہ سر تن تو جدا ہونا ہے، تے پھر کدے بھی کوئی گستاخ رسول جڑا ہے وہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی نہیں کرے گا۔ اپنے ملک دے اندر اس قانون نو پاس کر کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ رسول جڑا ہے یہ ہر صورت دے اندر واجب القتل ہے، اس نو کسی قسم دی کوئی مہلت نہیں دیتی جانی چاہیے۔ تو دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشقاں دے نال اللہ تعالی سانو اپنے عاشقاں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، اور اس ملک پاکستان نو اللہ تبارک و تعالی بد عقیدہ لوکاں دے شر کولوں محفوظ فرمائے۔
اے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال اے ملک پاکستان بنیا ہے۔ اس ملک پاکستان دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشقاں نوں اللہ تبارک و تعالی لمبی زندگی عطا کرے اور حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا عشق پیدا کرو دلاں دے اندر، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت پیدا کرو، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشقاں دے نال محبت کرو۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال سانو اللہ تعالی اپنے عاشقاں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، اور سانو مسلمان ہو کے سانو مسلماناں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، اور کافراں دے نالوں ہر قسم دا تعلق جڑا ہے اس نو ختم کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر